او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لویا دنیا مندی، میں راکھا اپنی جان دا۔ جی السلام علیکم دوستو، تے حاضر آں دوستو تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق تے۔ تے جس طرح کہ تسی پچھلی ویڈیوز ویکھیا ہونا کہ گوجرانوالے آئے سی بچے لین لئی، تہانوں اک جرمن شیفرڈ میل جس دے چیک کرانا سی۔ بابے نے دسیا کہ ساڈے کول اک سپیشل چیز آ جیہدے وچ اپنا بکرے دے نا پیٹ دے اپر اللہ لکھیا ہویا۔ تے میں ایہناں کول پچھاں گا کہ ایہناں دے گھر دا وا، تے دیکھو واقعی گل نظر وی آ رہیا وا۔ تسی ویڈیو چ تہانوں پہلے چیک کراواں گا تے فیر بزرگاں نال وی گل بات کردے آں کہ ماشاءاللہ بکرا وی چنگا صحت مند تے ہیوی آ، ایہدی عمر کنی کو آ، آخر ایہناں نے خریدیا سیگا یا ایہناں نوں کدوں پتہ چلیا، اوہ ساری گل بات بزرگاں کول پچھدے آں۔ تے اکلا آیا سیگا، اس کر کے بھائی ویڈیو بنا رہے تے میں تہانوں چیک کراؤنا وا تے بزرگاں کول فیر پچھدے آں تے اوہ ساری ڈیٹیل دسن گے۔ تے پہلے میں تہانوں نالے چیک وی کروا دیاں تے فیر بکرے دی جو وی معلومات ہیگی اے کہ آخر ایہناں نوں کدوں پتہ چلیا، کس وقت، اوہ بزرگاں کول پچھدے آں، ایہناں دا نام وی، ایہناں the area we, علاقہ وی، تے ایہناں کول پچھ کے دسدے آں۔ دوستو، ویڈیو اچھی لگے تے لازمی شیئر کریو تے تاکہ دوسرے دوست وی دیکھ سکن کہ رب تعالیٰ دی ذات جو چاہندی اے اوہ کر سکدی اے، ٹھیک آ۔ اوہ اپنے معجزات جتھے دکھانا چاہوے اوہ دکھا سکدی اے۔ اوہ بے نیاز آ، اوہ کن دا مالک آ، اوہ کہہ دیندا سارا کجھ ہو جاندا ہیگا وا۔ ایہہ ساڈے ورگے بھٹکے ہوئے لوکاں نوں اللہ تعالیٰ دی ذات دسدی اے کہ اپنے ہون دا، اسی تے مسلمان آں، ساڈا تے عقیدہ ای ایہی آ کہ اک اللہ وا تے اللہ دے رسول نوں اسی تے منن والے آں صلی اللہ علیہ وسلم۔ تے ایہہ اپنا معجزات ہوندے نیں اوہناں لوکاں واسطے جیہڑے کہ بھٹکے ہوئے لوک نیں، اوہناں نوں پتہ چلے کہ ویکھو تہاڈا رب جیہڑا ہر چیز دا قادر آ، کہ یعنی ساڈی شہہ رگ دے قریب ساڈا رب آ، اسی جو کردے آں بے شک ساڈا رب سانوں دیکھدا۔ تے سانوں اپنے اعمال وی سدھے کرنے چاہیدے۔ تے تسی اپنا شوق دے نال نال اج نویں ویڈیو ویکھو گے تے کمنٹ کر کے دسیو دوستو سانوں۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے چاچا جی، سب توں پہلے تے مبارکباد تہانوں کہ چلو جی تہاڈے گھر بکری سوئی آ یا تسی اک لیا وا۔ تے دوسرا سانوں ایہہ دسو کہ اپنا سب توں پہلے علاقے دا ناں دسو کہ کس علاقے دے تسی میرا نام محمد اشرف ہے۔ جی جی۔ محمد اشرف میرا نام ہے۔ علاقہ میرا سرگودھا پچھے۔ اچھا، سرگودھے دے رہن والے تسی؟ مینوں تقریباً ایتھے 8 اک سال ہو گئے بکریاں رکھدیاں۔ اچھا، بکریاں رکھدے او تسی؟ جی ہاں۔ اپنی رکھیاں نیں؟ جی ہاں، اپنے میں رکھیاں جی۔ اچھا، اپنیاں بکریاں رکھدے۔ جی ہاں۔ اللہ نے مینوں ایہہ تحفہ دتا ہے۔ ماشاءاللہ، نظر وی آندا جی۔ دکھانے آں دوستاں نوں۔ تے ایہہ بکری جیہڑی گھر سوئی ہے۔ 2 سال دا بچہ ہے۔ 2 سال دا ہو گیا؟ 2 سال دا ہو گیا جی۔ تے میں دوستاں نوں پہلے ذرا چیک نا کروا دیواں، تسی وی نالے ذرا دکھاؤ کہ ایہہ دوستو ویکھو، ٹھیک ہے، جے تسی سمجھو تے غور کرو تے تہانوں پتہ چلے کہ ایہہ ویکھو، ایہہ جیہڑے ایہدے نشان نیں، ٹھیک ہے۔ اتے محمد ہے، تھلے اللہ دا نام، اتے میم بنی ہوئی۔ ہاں جی۔ اتے آ میم بنی ہوئی آ، ویکھو جی۔ اتے آ میم بنی ہوئی، بالکل بالکل۔ محمد۔ ایہہ تے ہن سمجھن دے نال ای ہے نا، جے کوئی بندہ سمجھے تے فیر باقی اللہ دا جیہڑا ہیگا تے بالکل ایہہ وی واضح ہو رہیا جی، پتہ چلدا کہ ہاں جی لکھیا ہویا جی۔ تے بزرگو، ماشاءاللہ تہاڈے گھر اپنا بچہ ہویا تے تسی اپنا کنی کو دیر دا سیگا کہ جدوں تہانوں پتہ چلیا سیگا کہ تہاڈے کول جیہڑا ہیگا وا؟ ایہہ پیدا ہویا تے اساں ویکھیا ہے۔ اساں ایہنوں شو نہیں کیتا۔ اچھا۔ بھئی شو کیتیاں جانور نہیں بچدا۔ نظر وی لگ جاندی۔ نظر وی لگ جاندی۔ ایہہ ماشاءاللہ۔ اچھا، 2 سال دا ہو گیا۔ 2 سال دا ہو گیا۔ ایہہ ہن سب جتنے بکریاں والے نیں، چھیڑو ہن، ہاں جی۔ سب نوں پتہ ہے کہ بابے کول بکرا ہے۔ جیہدے پیٹ تے اللہ لکھیا۔ اللہ لکھیا ہے۔ اک پٹھ ہے، اوہدے اتے لکھیا یا علی تے یا محمد۔ اوہ وی ہیگی سی اپنے؟ اوہ وی کول ہے جی ایتھے۔ اوہ وی دکھائیے دوستو۔ اوہ وی دکھاواں گے۔ تے کی تہاڈا کوئی عقیدہ وا، کوئی مطلب اپنا تسی کہ جیہڑا رب نے تہاڈے گھر دتا کہ رب نے تہاڈے تے عقیدہ ایہہ وے، ہاں جی۔ صبح اٹھ کے نفل پڑھیندے نیں اللہ دی درگاہ چ۔ اس رب جلیل توں منگیندا، کسے توں نہیں منگیا۔ منگنا ای اوہنوں کول چاہیدا، بالکل۔ سمجھ آ گئی؟ جو عبادت اوہدی ہے، اس نے آکھیا بھئی جو کجھ ہے، پتر میرا کوئی نہیں، دھیاں ہن، پتر دو ہن، فوت ہو گئے۔ چلو اللہ نے۔ سمجھ آئی؟ تے بس اس توں بعد اک رب ہے تے اک ایہہ پتر ہن۔ ماشاءاللہ۔ یعنی پیار نال پالدے او، نظر وی آندا ہیگا ماکڑا، ماشاءاللہ، تے سانبھ وی تسی کیتی ہے۔ ہاں جی۔ تے تہاڈا کی ذہن ہے کہ جے ہن مطلب تہاڈے تسی ایہہ قربانی دے اتے آئے سن میرے کول لین والے۔ قربانی کرو گے؟ قربانی تے آئے سن لین والے۔ اچھا۔ میں اوہناں نوں آکھیا بھئی اس قربانی تے دینا نہیں تے اگلی تے دیواں گے۔ اچھا، دے دیو گے تسی؟ ہاں، دیواں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح۔ اوہناں قربانی تے لکھ روپیہ پورا آکھیا، میں نہیں دتا۔ تے جے ہن مطلب کوئی بندہ جیہڑا ہووے، اوہ کہوے جی میں بکرا لینا چاہنا واں، تے تسی کی کہندے او فیر؟ اسی کہنے آں جیہڑا اپنی اس پہنچ ہے، جس نوں اللہ دی خواہش ہے دل وچ، اسیں تاں صرف ایہنوں صبح اٹھ کے عبادت آر عبادت سمجھ لو یا پوجا سمجھ لو، جو وی سمجھو۔ ہاں جی، ہاں جی۔ اساں سویرے اٹھ کے نال پیار کرنا اے، ایہدے پیر صاف کرنے۔ ماشاءاللہ۔ اللہ تے ایہہ بزرگو، تسیں اپنا جے ہن سیل کرنا چاہو، کوئی ویڈیو ویکھ کے تہاڈی، مثال تہاڈا رات موبائل نمبر شمبر ہیگا تہاڈے کول؟ جی ہاں۔ دسو نمبر اپنا۔ 0302۔ 0302۔ 4864119۔ 4864119۔ تے کیہڑی جگہ کھڑا بکرا ایس ٹائم ایہہ؟ ایہہ ایس ٹائم کھبے کی چ کھڑا جی۔ کھبے کی، ضلع گوجرانوالہ؟ ضلع گوجرانوالہ جی۔ گوجرانوالے نال ہی او؟ ہاں جی، ضلع گوجرانوالہ۔ مطلب کوئی بندہ جے آ کے ویکھ کے لے جانا چاہوے تاں تسیں کھبے بالکل جی، جیہڑا آوے گا اوہ اپنی نمبر اپنا اک دفعہ فیر بولو۔ 0302۔ ہاں جی۔ 4864119۔ 119۔ تے نام کی تہاڈا؟ محمد اشرف۔ محمد اشرف۔ بابا فوجی بکریاں والا مشہور معروف کھبے۔ اچھا، ٹھیک ہو گیا، ماشاءاللہ جی۔ تے بابا جی، اللہ خیر کرے جی، تہاڈے نال کوئی بندہ رابطہ کردا جے، تے ایہدا مل کوئی نہیں ہیگا؟ ایہدا مل کوئی نہیں۔ ایداں ہی آ؟ ہاں جی۔ جے کسے نے خوشی نال 10,000 دے دتا، اوہنے وی خوشی نال دینا، جے کوئی 10 لکھ دے تا، اوہنے وی خوشی نال دینا، ٹھیک اے۔ ہاں جی۔ باقی مال تاں ہوندا مل دا، مگر ایہہ مال ایہدا مل اساں نہیں منگیا اج تائیں۔ تے اللہ خیر کرے گا، انشاءاللہ تعالیٰ بڑی امید ہیگی اے کہ اللہ کرم کرے گا۔ تے ویڈیو ساڈی توں دیکھ کے بڑے شوقین نیں لوک جیہڑے شوق دی خاطر ایہناں نال پیسہ لاندے آ۔ جی ہاں۔ لوک اللہ دی راہ دے وچ وی بہت دیندے آ۔ ہاں جی۔ تے اوہناں نیک بندیاں دے وچوں انشاءاللہ تعالیٰ کوئی نہ کوئی تہاڈے نال رابطہ کرے گا۔ ٹھیک ہو گیا۔ تے جے تہاڈے نال کوئی رابطہ ہویا تے فیر مینوں لازمی دسیو جے۔ انشاءاللہ تعالیٰ جی، پہل تہاڈی ہوسی تے بعد۔ آہو، تے جے کوئی شوقین لینا چاہوے میری ویڈیو ویکھ کے، تاں میرے نال لازمی رابطہ کرے کہ ارسلان بھائی اسیں بکرا لینا۔ تے جی بابا جی، تہاڈا ماشاءاللہ بکرا دیکھیا دوستاں نے، تے جے کوئی دوست رابطہ کرے گا، اللہ خیر کرے۔ تے میں کہنا کہ ویڈیو دے اختتام دے وچ اک دفعہ اپنا نمبر فیر دس دیو۔ تے جی، جی۔ پنڈ کھبے کی۔ جی۔ بابا فوجی بکریاں والا۔ ضلع گوجرانوالہ۔ ضلع گوجرانوالہ۔ موبائل نمبر دسو نا اپنا۔ 0302 4864119۔ 4864119۔ جدوں کوئی دوستاں نال رابطہ کرے گا انشاءاللہ تعالیٰ، تے سانوں وی دسیو، ٹھیک اے؟ ضرور۔ تے باقی جیہڑا کوئی دوست میرا لینا چاہے گا، صحیح، تے اوہ فیر مینوں وی دسے کہ ارسلان بھائی اسیں ایہہ بکرا لے رہے آں۔ انشاءاللہ بڑے شوقین آ لوک، ایہناں نال پیسہ شوق تے لا دیندے آ تے اللہ دی راہ چ وی انشاءاللہ لان گے۔ انشاءاللہ۔ دوستو، مزہ آیا ایہدی ویڈیو بنا کے، تے تسیں وی دسیو اپنا کمنٹ کر کے تہانوں کیسی لگی اے۔ تے انشاءاللہ کوشش کراں گے مزید سانوں ایداں دی ویڈیو ملن تے بناواں گے۔ ٹھیک اے بزرگو، اجازت دیو سانوں فیر۔ مہربانی جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔